ناظرین، میں ہادی شیرازی، تسی ویکھ رہے ہو پنجابی پوائنٹ۔ تے اسی ایہہ نواں چینل بنایا ہے پنجابی پوائنٹ، صرف اس واسطے بنایا ہے کیونکہ اردو دے وچ تاں کافی لوگ ویڈیو بناندے نیں، لیکن پنجابی دے وچ کوئی ایسی ویڈیو نہیں بناندا۔ تے میں سوچیا ساڈی پنجابی زبان مادری زبان ہے، کیونکہ اس دے وچ سانوں چاہیدا ہے ویڈیو بنانا۔ تے میرا دل آہدا انشاءاللہ تسی تمام میرے بھائی اس نوں پسند کرسو اور انشاءاللہ لائک کرسو تے میرے چینل نوں سبسکرائب وی کرسو۔ تے جناب، میں انشاءاللہ تعالیٰ ویکھاں گا میرے بھائی مینوں کتنا کو رسپانس دیندے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ اگے میں کافی ویڈیو بنا کے شیئر کیتیاں کراں گا۔ اگر تسی بھائی میرے نال انشاءاللہ ہیلپ کراؤ گے تے انشاءاللہ تعالیٰ ایہہ چینل مزید ترقی کرے گا۔ تے میرے بنان دا ایہو ہی مقصد ہے، کیونکہ اسی پنجاب دی دھرتی ماں تے رہن والے ہاں اور پنجاب دی مٹی چ اسی پیدا ہوئے ہاں تے پنجابی ساڈی اک مادری زبان ہے تے سانوں چاہیدا ہے اس مادری زبان نوں اگے فیمس کرنا چاہیدا ہے، کیونکہ انگلش دے وچ سارے لوگ گلاں کردے نیں، اردو وچ وی کردے نیں، لیکن پنجابی جیہڑی ہے نا، اوہنوں اسی بھل گئے ہاں بالکل ہی، کیونکہ ساڈی مادری زبان ہے۔ اصل تے ساڈی جیہڑی دینی تے مذہبی زبان ہے، اوہ ہے عربی۔ اس توں علاوہ جیہڑی مادری زبان ہے، اوہ ہے ساڈی پنجابی۔ پنجابی جیہڑی ہے، بہت پیاری زبان ہے تے لہٰذا میں انشاءاللہ تعالیٰ کافی ویڈیو بنایا کراں گا۔ تے میں ایہہ ویڈیو بنا کے اس واسطے چڑھاندا پیاں یوٹیوب چینل تے، کیونکہ میں ویکھاں گا میرے تمام بھائی مینوں کتنا کو پسند کردے نیں، کتنا کو لائک کردے نیں، تے اس توں بعد میں انشاءاللہ بڑیاں اچھیاں توں اچھیاں ویڈیو بنایا کراں گا۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔